پچھلے سال جڑے لوگ ساڈے اندر موجود سن وہ اس سال نظر نہیں آ رہے، تے اگوں سانو بھی اس بات دا علم نہیں کہ رمضان نے ساری زندگی چ آنا ہے یا نہیں آنا، اور انہاں ایام دا قدر کرنا چاہیے جدے متعلق 6 مہینے پہلے محدثین دعاواں کردے سن کہ اللہ سانو رمضان دے رحمتاں اور برکتاں نو سمیٹن دی توفیق دے۔ جدوں پھر رمضان گزر جاندا پھر دعا کر دے اللہ رمضان دی ہر نیکی جڑی ہے وہ قبول کر لے۔ حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ آندے نے میں نبی علیہ السلام کو بیٹھا، 2 بندے آئے آن کے مسلمان ہوئے، کلمہ پڑھیا۔ انہاں چو ایک بندہ جڑا ہے وہ تہجد گزار ہے، میدان جنگ دے اندر لڑدا لڑدا شہید ہو گیا ہے، نفل و نوافل بھی بڑے پڑھدا ہے، وہ پہلے فوت ہویا ہے۔ ایک بندہ ہوئے جڑا طبی بہت فوت ہویا ہے لیکن انہیں ایڈے نوافل نہیں پڑھے، صرف فرضی نمازہ پڑھ دے۔ حضرت طلحہ فرماتے ہیں میں خواب چ وینا جڑا طبی موت فوت ہویا ہے وہ شہید نالو جنت دے اندر اگے چلا گیا، وہ درجات دے لحاظ نہ بھی اگے چلا گیا۔ حضرت میں خواب نبی علیہ السلام نو بیان کیتا، آقا علیہ السلام فرماتے ہیں 1 سال بعد فوت ہویا نا جی، فرمایا من ادرک رمضان انہیں رمضان نو پایا جی، اللہ رسول رمضان تے پایا؟ فرمایا رمضان دیاں صلاتاں، رمضان دیاں زکاتاں، رمضان دیاں تلاوتاں، رمضان دیاں سخاوتاں، رمضان دا قیام، رمضان دے روزے، رمضان دیاں نیکیاں اس بندے نو شہید نالو پہلے جنت چلا گیا۔ تو میرے بھائیو نیکی جڑی ہے نا یہ انسان واسطے ایک نور ہے تے گناہ ایک اندھیرا ہے، نیکی سویرا ہے۔ نیکی کرن دی وجہ تو بندے دے چہرے تے نورانیت اور روحانیت ہو دی، تے گناہ کرن دی وجہ تو بندے دے چہرے تے کالک اور سیاہی ہو۔ نیکی انسان دی عمر نو ودا دین دیئے تے گناہ انسان دی عمر نو کٹا دین ہے۔ نیکی انسان دے رزق دے اندر فراوانی دا سبب بن دی ہے اور گناہ جڑا انسان دے رزق دے دروازے بند کر دے گا۔ نیکی لوکاں دیا نظرہ دے اندر انسان نو اچھا کر دیں دی، اور میدان محشر چ اللہ فرشتیاں دے کولوں بھی اس انسان نو VVIP پروٹوکول دعائے گا، تے گناہ لوکاں دیا نظرہ ذلیل کر دیندہ ہے۔ عبداللہ بن مبارک فرماندے ہوندے سن وَرَأَيْتُ الذُّنُوبَ تَمِيتُ الْقُلُوبَ قَدْ يُورِثُ الذُّلَّ إِدْمَانُهَا فَإِن تَرْكُ الذُّنُوبَ حَيَّاتُ الْقُلُوبِ وَخَيْرٌ لِنَفْسِكَ عِصْيَانُهَا۔ گناہ کرن دی وجہ تو انسان دا دل جڑا ہے وہ سیاہ ہو جائے، کالا ہو جائے۔ جدو گناہ کردہ انسانوں دے دل تے ایک سیاہ رنگ دا نقطہ لگ جائے۔ اگر بندہ استغفار اور توبہ کرے تو نقطہ صاف ہو جاندہ ہے، نہیں کردہ پھر وہ نقطہ پھیل جاندہ ہے، نقطہ پھیل جائے دل سیاہ ہو جاندہ ہے، دل سیاہ ہو جائے دل مردہ ہو جاندہ ہے۔ پھر مردہ دل دی کی علامت ہے کہ انہوں موسیقی چنگی لگ دی ہے، قرآن چنگا نہیں لگ دا، انہوں شرک چنگا لگ دا ہے، توحید چنگی نہیں لگ دی، بدعت چنگی لگ دی ہے، سنت چنگی نہیں لگ دی۔ دل مردہ ہو گیا، چوٹ چنگا لگ دا ہے، سچ چنگا نہیں لگ دا۔ نبی علیہ السلام نے سچ فرمایا سی الا ان فی الجسد مضغۃ اذا صلحت صلح الجسد کلہ واذا فسدت فسد الجسد کلہ الا وہی القلب۔ فرمایا خبردار تھوڑے جسم دے اندر ایک گوشت دا لوتھڑا ہے، اگر وہ ٹھیک ہے پورا جسم ٹھیک ہے، اگر وہ ٹکڑا فاسد ہے تو پھر پورا جسم ہی فاسد ہے۔ وہ کی الا وہی القلب، وہ تھوڑا دل ہے۔ دل جڑا 360 جوڑاں دا محور اور مرکز ہے، یہ 360 جوڑ جڑے نے یہ دل دے تابع نے۔ اور نبی علیہ السلام بڑی کثرت نہ ایک دعا کر دے اللہم آت نفسی تقواہا وزکیہا وانت خیر من زکاہا، اللہ میرے دل نو تقوی والا بنا دے۔ نبی دے دل نالو تقوی والا دل کائنات کسے دا ہے؟ بولو
نبی دے دل نالوں پاک دل کائنات چ کسے دا ہے؟ پیغمبر دا دل تقوی والا ہے. پھر بھی آقا فرما دے آتی تقواہا وزکیہا وانت خیر من زکا. اللہ میرے دل نو تقوی والا بنا دے, میرے دل نو پاک کر دے, تیرے تو بہتر پاک کرنے والا کوئی نہیں. یہ دعا سانو بھی ہوندی ہے, ذرا اپنے آپ کو سوال کریے نا, سانو ہوندی. اور ایک دعا اور ہے, اللہم طہر قلبی من النفاق وعملی من الریاء ولسانی من القذب وعینی من الخیانہ فإنک تعلم خائنۃ الأعین وما تخفی الصدور. اللہ میرے دل نو نفاق تو پاک کر دے. جڑا بندہ نفاق دا پھوڑا لے کے مر گیا نا, وہ دی تہجد کم نہیں آئے گی, وہ دی نماز کم نہیں آئے گی, وہ دے روزے نیکیاں کم نہیں ہون گیا. اگر نفاق دا پھوڑا لے کے مر گئے پھر سمجھ میری آخرت تباہ و برباد ہو گئی. آقا فرمانے نے اللہ میرے دل نو نفاق تو پاک کر, اللہ میری زبان نو چور تو پاک کر, میرے عمل نو ریاکاری تو پاک کر دے, میری آنکھ نو خیانت تو پاک کر دے. تو جاننا ہے جڑیاں خیانت کرنے والی آنکھاں. اور پھر عبداللہ بن مبارک رحمہ اللہ فرماندے نے کہ گناہ لوکاں دی نظراں ذلیل کردا ہے. وَإِن تَرْكُ الذُّنُوبَ حَيَاةُ الْقُلُوبِ, گناہ چھڑ دے تیرا مردہ دل بھی زندہ ہو جائے. وَخَيْرٌ لِنَفْسِكَ عِصْيَانُهَا, یہ جڑا تیرا نفس ہے یہ دی نافرمانی کردا رہے, یہ دے پیچھے نہ لگی. کیونکہ جڑا نفس امارہ ہے بندے نو گناہاں دی دلدل چ دھکیل کے رکھ دے, نیکی والے پاسے نہیں ہوندے. فرمایا تیرا دشمن ہے, دشمن دے چار الفاظ نے, دال شین میم نون. دشمن دی دال تو مراد دنیا ہے, شین تو مراد شیطان ہے, میم تو مراد مال ہے, نون تو مراد نفس ہے. یہ چار چیزاں بندے دیئے دشمن نے جڑیاں محبت دی شکل جو بندے نہ دشمنی کر رہی ہیں. تو لہٰذا اس دل نو صاف کرو, گناہاں تو پاک کرو. دل مطمئن, پورا جسم مطمئن. دل محور ہے نا. حضرت ابراہیم علیہ السلام جو نمرود دی عدالت جو نکلے نے کہ میرا رب وہ جڑا زندہ کردہ ہے ماردہ بھی ہے, باہر آئے تو کی ہمیں نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ قَالَ بَلَىٰ وَلَٰكِن لِيَطْمَئِنَّ قَلْبِي. حضرت ابراہیم آندے نے اللہ منو وخاتے سینا, یہ دیا ڈبلنگ بند کرو سادہ چلاؤ, منو وخانا اللہ تو مردیاں تو زندے کیویں پیدا کرنا ہے. فرمایا میرے خلیل تیرا میرتے ایمان ہے وے کہ نہیں؟ اللہ ایمان تے ہے وے, مشکل کشا تو ہے, حاجت روا تو ہے, مختار کل تو ہے, گنج بخش رنج بخش لج پال تو ہے. پھر ابراہیم سوال کیوں کر دے ہو؟ کالا بلا ولیکن لیطمئن قلبی, اللہ میں اپنے دل نو مطمئن کرنے واسطے کر رہا ہوں. جدوں میرا دل مطمئن ہوئے گا پھر میں تیری توحید دا ڈنکا بہتا وجاواں گا, تیری اکائی تے تنہائی نو زیادہ بیان کرانگا. اللہ فرماتے نے قال فخذ اربعۃ من الطیر, میرے خلیل چار پرندے للہ, تتر للہ, بٹیر للہ, مرغابی للہ, کبوتر للہ, انہاں دا قیمہ کر کے پہاڑاں دیاں چوٹیاں تے رکھ دے تے انہاں دیاں گردنا اپنے ہاتھ جی پھڑ لے. امام رازی تفسیر کبیر چھ لکھ دے نے حضرت ابراہیم نے انہاں دا قیمہ کر کے پہاڑاں دیاں چوٹیاں تے رکھ دیتا ہے, ہاتھ دے اندر گردنا پھڑ لئیاں. اللہ ہون کی کرا ثم دعوہن یاتینک سایا, فرمایا تیرے کو لوٹ دے ہوئے ہونگے, آن کے گردنا نہ پھٹ ہو جانگے. وَعَلَمْ جان لوی ان اللہ عزیز حکیم. فرمایا جان لئی تیرا رب جڑا ہے وہ غالب حکمت والا ہے. آئیے اس دل دا علاج کرنا ہے. رب نے کنیاں قسمہ کھا دیئے نہیں, ادھر میرے وال ویکھو والشمس وضحاها والقمر اذا تلاها والنہار اذا جلاها واللیل اذا یغشاها والسماء وما بناها والارض وما طحاها ونفس وما سواها
تقواها فألهمها فجورها وتقواها والشمس وضحاها. وہ بندے اللہ قسم اٹھا رہے نے سون دنیا دے لوگوں مینوں سورج دی روشنی دی قسم والقمر اذا تلاها مینوں چن دی چاننی دی قسم جدوں رات دے نیرے دے اندر چن اپنی چاننی پھیلا دیندا ہے. فرمایا لوگو والسماء وما بناها والنهار اذا جلاها منو دن دی چٹیائی دی قسم واللیل اذا یغشاها منو رات دے نیرے دی قسم جدو چھا جاندی ہے. والسماء وما بناها منو آسمان دیاں بلندیاں دی قسم والارض وما طحاها منو بچھی ہوئی زمین دی قسم ونفس وما سواها منو برابر کیتے ہوئے نفس دی قسم. اللہ پوچھ دینی انیاں قسمہ کیوں کھا دیا نہیں؟ فرمایا فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا. وہ میرے بندے میں تینوں دو طاقتاں عطا کیتیاں نے، ایک طاقت برائی دیا، ایک طاقت اچھائی دیا، ایک طاقت تقوی دیا، ایک طاقت گناہ دیا، ایک طاقت نیکی دیا، ایک طاقت بدی دیا. اے دو راہ نہیں، انہاں دعا جو چاہ جنو مرضی تو اختیار کر لے. خواہ تو بدی دا رستہ اختیار کر لے، خواہ تو گناہ دا رستہ اختیار کر لے، خواہ تو نیکی دا رستہ اختیار کر لے. لیکن اگلی اس گل سن، اللہ قسمہ چوکے اندے نے قد افلح من زکاہا. او بندہ فلاح پا گیا ہے جن نے اپنے آپنوں گناہاں تو پاک کر لیا ہے. وَقَدْ خَابَ مَنْ دَسَّاهَا. وہ بندہ تباہ و برباد ہو گیا ہے جن نے اپنے آپنوں گناہاں چ دب لیا ہے. ایک تدسیہ ہے، ایک تزکیہ ہے. تدسیہ دا معنی ہوندا اپنے آپ نو چھپانا لکانا. جن نے اپنے آپ نو گناہاں چ لکا لیا ہے وہ بندہ تباہ و برباد ہو گیا ہے. جن نے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا ہے وہ بندہ جڑا فلاح پا گیا ہے. آئیے قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی. آئیے ذرا غور کیجئے، اپنے آپ نو گناہاں تو بچا لو. نفس امارہ دے آنکھیں نہیں لگنا. بولو بولو، نفس امارہ کنوں کیا جاندہ ہے؟ جڑا انسان نو گناہاں دی دل چ دھکیل کے رکھ دے انہوں نفس امارہ کہیں دے نے. حضرت یوسف علیہ السلام جدو جیل چو باہر آئے تو کی کیا سی انہا وَمَا أُبَرِّئُ نَفْسِي إِنَّ النَّفْسَ لَأَمَّارَةٌ بِالسُّوءِ إِلَّا مَا رَحِمَ رَبِّي. میرے نفس نے منو گناہ دی دعوت دیتی، اگر رب دی رحمت شامل حال نہ ہوندی میں نبی یوسف بھی گناہ کولوں بچ نہیں آ سکدا. ایک ہے نفس لوامہ لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ. یہ بندے نو ملامت کردہ ہے اندروں. جدو بندہ گناہ کردہ ہے نا بندے نو اندروں آواز آن دیئے تو غلط کرنا پیا، تو ٹھیک نہیں کردہ پیا. آن دیئے کہ نہیں؟ بولو دے صحیح. آن دیئے بندہ پھر بھی کری جاندہ ہے. تے تیجا نفس کیڑا نفس مطمئن ہے. ذرا غور کر، اے رمضان آ گیا ہے، روزے رکھنے نہیں، قرآن کثرت نہ پڑھی، اذکار کری، افطاریاں کرائیں، سری کری، اللہ اکبر نمازاں پڑھی. تے اللہ اندے نے پھر کی ہوئے گا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اللہ سانو انہاں لوکاں جو کر دے. اور کئی بندے ہونے جدو دنیا تو جاندے نے فرشتے چپیڑا مار دے نے تے روزے جدو رکھنے نے رمضان دی قدر کرو گے. الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنہ. اللہ سانو انہاں لوکاں جو کر دے. آمین. اچھی کہو آمین. اللہ اکبر کبیرہ. سلام علیکم. فرشتے آن کے آندے نے السلام علیکم. حضرت حافظ عبد المنان نور پوری نے نا
رحمہ اللہ دے متعلق دسیا جڑے بندے انہاں دے کول سن 8 دن ہو گئے نے بے ہوش نے کوئی ہوش نہیں تے جدوں موت آئی ہے نا تے اچانک آچو کہندے نے وعلیکم السلام تے نال ہی پڑھ دے نے اشہد اللہ الہ جیڑی 8 دن تو زبان بولی نہیں وہ کلمہ پڑھن لگ پئی ہے اس واسطے میرے بھائی اس زندگی جس انداز گزارے گا موت بھی اسی انداز جائے گی اللہ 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 اس واسطے اپنے آپ نو گناہاں تو پاک کر لو رمضان دا مہینہ آ رہا ہے آؤ میں 3 حدیثاں سنان لگا فرمایا من صام یوما فی سبیل اللہ بعدت منہ النار 100 عام من صام یوما فی سبیل اللہ بعدت منہ النار 70 خریفا جڑا بندہ ایک روزہ نفلی رکھدا ہے اللہ اس بندے نو جہنم دی اگ کولو 100 سال دی مسافت جنہ دور کر دینے جڑا بندہ ایک نفلی روزہ رکھدا ہے اللہ 70 سال دی مسافت جنہ جہنم کولو دور کر دینے اگے فرمایا جڑا بندہ ایک روزہ رکھدا ہے اللہ ایک خندق جڑا ہے جہنم دی اگ کولو دور کر دینے اللہ اکبر وہ خندق کڈی ہے جنہ زمین آسمان دے درمیان خلا ہے ایک نفلی روزہ رکھے تے اجر ویکھ تے جدوں فرضی دی واری آئی اللہ نے اپنے فرشتیاں نو کہہ چھڑیا تھوڑیاں کلمہ ٹوٹ جان گیاں سیاہیاں مک جان گیاں پر تو ہی فرضی روزے دا اجر نہیں لے سکتے الصوم لی وانا اجزی بھی یہ فرضی روزہ رکھن والا آئے گا نا قیامت نو تے اے دا اجر میں انو آپ ہی دیاں گا رمضان دے لیل و نہار بڑی برکت والے شہر مبارکن ایدی ایک کڑی بڑی عظمت والی ہے چھٹ دے پورا سلال گناہ کردہ رہے ہیں یہ رمضان دا ایویکھو نا موٹر سیکل دی ٹیونک کرانے ہیں کہ نہیں بولو دے صحیح کراندے ہو نا وہ موٹر سیکلہ ہے نا تھوڑے بولو دے صحیح کراندے ہو موٹر سیکل دی ٹیونک کیوں کرائی دی بولو او اندروں ساری صاف ہو جائے او دا کچرا صاف ہو جائے یہی ہے نا تے پورا سال گناہ کر کر کے تیرے اندر کچرے آگئے اللہ نے رمضان دے مہینے نو تیرے میرے واسطے ٹیونک دا مہینہ بنا چھڑے ہے رمضان رمض وچوں ہے جدا مانا ہے جلنا سڑنا آئیے پیران دیا تلیاں دے سڑن نو عربی چ رمض کیا جاندا ہے رمض الذنوب اے جڑا رمضان دا مہینہ ہے اے ساڈے گناہاں نو جلان آ رہا ہے جہنم دے راہ تو لان آ رہا ہے جنت دے راہ تے پان آ رہا ہے نبی دے ہاتھ چوں حوض کوثر دا پانی پلان آ رہا ہے جنت دے بویاں تے فرشتیاں دا سلام کران آ رہا ہے تے میدان محشر دے اندر اللہ دا دیدار بھی کران آ رہا ہے ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا بندیا سب کم چھڑ دے جو فضول دا لگ گئی ہے منڈی لوکو کیسا سجیا بازارے سونی سونی جنس آئی ٹھیر تے امبارے ہوئے لوٹ لو پیارے ہو سودا انمول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا اٹھ سہری ویلے کر روزے دیاں تیاریاں بولو بھی اٹھ سہری ویلے کر روزے دیاں تیاریاں ستے رہن او لوگ جنہ قسمتاں نہیں ہاریاں منیا نیو کہنا اونا رب تے رسول دا ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ ہے ایک نیکی کرو گے کنیاں لہیاں جان گیاں 70 تے جے تقوی زہد ود جائے اللہ جللہیت وے 700 لہی جان دیئے اللہ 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 ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ ہے 10 مومنہ کاٹا تینوں کا دائے روزہ رکھ کے تے کم کرینا فضول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا ماشاءاللہ ماشاءاللہ ایم جو ہن روزہ رکھے ہیں تے تو ہن فیس بک چلائی جان اللہ کرے رمضان چ فیس بک بند ہو جائے آمین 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 اے مرتضی سٹیج تے بیٹھا بھی انگلا مارتا رہے
اللہ اکبر کبیرہ. اے فیس بک چلائی جانا ہے, ڈرامے ویکھی جانا ہے, بول دے نہیں موسیقی سنی جانا ہے, کنجر خانہ ویکھی جانا ہے, غیبتاں کری جانا ہے, چگلیاں کری جانا ہے, تے روزہ بھی رکھیا نا, گالاں بھی کڈی جانا ہے. اتو آواز آوندی ہے سوائے بھوک پیاس تو ہن تینوں کچھ نہیں لبنا. روزے دا فلسفہ تقوی ہے. اگر تیرے میرے اندر تقوی نہیں تیرے روزے دا کوئی فائدہ نہیں. اے کان دا بھی روزہ ہے, اچھی بولو آنکھ دا بھی روزہ ہے نا, تے زبان دا بھی روزہ ہے. اللہ اکبر. مولانا فرماندے نے نا گل بڑی با کمال کیتی ہے. مولانا فرماندے نے اکھی روزہ کنی روزہ تے روزہ مکھ زبانوں, ہتھی روزہ پیری روزہ تے روزہ دلوں بے جانوں, تن دا روزہ من دا روزہ تے روزہ سارے بدن دا. ایسے روزے دے اتے وسے می کرم دا. اے مومن رکھ تو روزہ جو تینوں سمجھایا, سال پچھو رمضان مبارک نال نصیب آیا. تے جے روزہ رکھ کے بھی تیرے میرے چ انقلاب نہیں آنا پھر اپنے روزے دا فکر کر. اے رمضان دا مہینہ یقیناً اللہ کے رون دا مہینہ ہے. بولو تے صحیح رون دا نا, تے اللہ نو بڑا پیار جے یقین کرو تھوڑے نا. اینا تیری ماں نو ہی تیرنا پیار نے جنہ رب نو پیار ہے. ہاں میں صحیح گل کہہ رہا. رحمت دا 100 درجہ, ایک درجہ اللہ نے دنیا ہی تقسیم کر چڑیا ہے. ایسی ایک دوسرے دا پیار کرنے کیوں؟ رحمت دے درجے دی وجہ تو. ماں اپنی اولاد نہ, بھائی پائی نہ پیار کردا ہے رحمت دے ایک درجے دی وجہ تو. جس ماں نو ایک درجہ دیتا ہے تو پیشاب کر دینا جگہ گلی ہو گئی ہے تے ماں چوک کے تینوں سکی جگہ تے پا دیندی ہے, پھر پیشاب کیتا ہی ماں چوک کے سینے تے لٹا لیندی ہے تے نال تو تھپک دی ہے, آندی ہے کدی تے سیانا ہو ہی جائے گا. تے جدو سیانا ہویا پھر ماں نو گالاں کڈنیاں شروع کر دیتی. سیانا ہویا ماں دی بے ادبی کر پیو دی بے ادبی کرنی شروع کر دی. اتو آواز آوندی ہے جس ماں نو میں ایک درجہ دیتا ہے نا او تینو گلی جگہ تے سلانا پسند نہیں کر دی, تے 99 درجے رحمت دے میرے کول نہیں, میں تینو جہنم چ سالنا پسند نہیں کر دی. قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا. ماشاءاللہ کیا بات, کیا بات ہے. زندہ باد. آج جنہیں ایتا پڑھو گے 19,000 دے ہی جانے ہیں. کیا بات. قل یا عبادی الذین, میرے کہہ دیو محبوب جی میرے بندیانو. تے تجھے مقام تے کی کیا ہے نبے عبادی, نبے عبادی انی انا الغفور الرحیم. میرے بندیانو خبر دے دیو کہ میں غفور الرحیم. آئیے نا اگے تیسرا بھی لے آؤ, جلدی کرو. اللہ دے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي وَإِذَا سَأَلَكَ عِبَادِي, اتھے بھی عبادی ہے نا. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ.
اللہ آندے نے سونیا میرے بندے میرے بارے سوال کر دے نے انہاں نو کہہ دے میں بالکل قریب ہاں اللہ کنہ کو قریب ہے اے ماچھی وال قریب ہے بورے والا قریب ہے اللہ ویاری دا چوک قریب ہے اللہ ادھروں پران ٹوٹ جائیے گڑا موڑ قریب ہے اللہ تو کنہ کو قریب ہے نحنو اقرب بولو نحنو اقرب الیہ من حبل الورید سبحان اللہ اور منو ایویں نہ انسان کدی آندا رب نو ملنا ہے فلانے بابے دی لوڑ ہے فلان بابے اگے اودی دھر درگاہ ساڈی سندا نہیں اودی موڑدا نہیں اٹھے تے چلنا پوڑی دی لوڑ ہے نہ ایویں کریا کر اللہ آندے نے میں وسنا ہاں تیری جہان اندر بولو اور منو ایویں لبنا ہے بیا بانے اندر میں تے وسنا ہا تیری جان اندر ذرا سوچ تے مار تے آنے اندر کہو لا الہ الا اللہ اور میرے ملن نو لگدا کرایا نہیں دنیا دے درباراں تے جانا ہے اتھے موٹر سائیکل لے کے جانا ہے تیل بالنا پیندا کرایہ لانا پیندا اللہ دے نے میرے کول آنا ہی تے منجی تے لمحہ پیا تے نال مسلح سٹ تے منجی تو اٹھ کے مسلح تے کھلو جا کنے پیسے لگے نہیں بولو میرے ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں تے چوکی دار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ الا اللہ تے گل بڑی با کمال جے اوے صد مارا میں آپ سوالی نو دنیا دے درباراں تے جائیں گا بکرے لے کے جائیں گا چھترے لے کے جائیں گا چولاں دیاں دیگاں لے کے جائیں گا چھولے مکھانے لے کے جائیں گا چادراں لے کے جائیں گا گلیاں وچ پیسے پائیں گا عرس میلے کرائیں گا اوتھے سب کچھ لے کے جائیں گا اوتھوں کچھ نہیں لے کے آئیں گا اللہ نے میرے در تے آئے گا ایتھے کچھ نہیں لے کے آئیں گا سب کچھ لے کے جائیں گا سبحان اللہ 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 اکبر رب العالمین زندہ باد حضرت مصطفیٰ زندہ صد محمد یوسف پسرونی صاحب صد مارا میں آپ سوالی نو دیواں دان نہ موڑا خالی نو کیوں چھڑے آئی میرے در علی نو کہو لا اللہ کیڑے ٹائم آئیے صبح آئیے شام آئیے رات آئیے پچھلی راتی آئیے میں رواں جاگ دا میں کدے سوندا نہیں اوے رواں جاگ دا نو چک والیو جیڑا سون جائے مشکل کشا ایک بندے نو مشکل پئی ہے وہ مشکل کشا کو آیا وہ اگے کھراٹے مارن ڈے ہے جیڑا سون جائے مشکل کشا جیڑا سون جائے حاجت روا جیڑا سون جائے مختار کل نہیں ہوندا تے اللہ دے نے میں رواں جاگ دا میں کدے سوندا نہیں لا تاخذہ سنۃ ولا نوم او تو سون دیاں گلاں کرنا مینوں تے اونگ بھی نہیں آوندی نبی موسیٰ لاڈلے نبی سننا اہد لنگی آج دنیا ایتا انہیں نوٹ افسا پڑی جو آج قرآن توجہ ادھر میرے وال اللہ آندے نے منو اونگا نہیں آؤں دیا نبی موسیٰ آندے نے اللہ سوندے نہیں فرمایا نہیں فرمایا موسیٰ تو سون دی گل کرنا منو اونگ بھی نہیں آؤں دی اللہ وہ کیویں بوتلاں پھڑا دیتیاں کھلار دیتا کوئی تور دے نبی موسیٰ نو اونگ آئی تے بوتلاں چھٹ گئیاں تے ٹوٹ گئیاں نبی موسیٰ بوتلاں توڑ دیتیاں نہیں اللہ اونگ آ گئی فرمایا تینو اونگ آئی بوتلاں ٹوٹ گئیاں جے میں سو جاواں زمین اسمان ہی ٹکرا جائے او بولو دے صحیح میں سو جاندہ نو دی کشتی چودی پہاڑ تے کون پچاندہ
میں سو جاندہ آدم دی توبہ قبول کون کردا میں سو جاندہ زکریا نو 120 سال دی عمر چ پتر کون دیندا میں سو جاندہ موسیٰ نو دریائے کلزم چو سکے پیری پار کون لگاندا میں سو جاندہ 7ویں پتھر دے اندر کیڑے نو رزق کون دیندا میں سو جاندہ آئے ہائے ابراہیم نو چیخا چو کون بچاندا اسماعیل نو چھری تھلیوں کون بچاندا یوسف نو ڈونگے کھواں چو کٹ کے مصر دے تختہ تے کون بٹاندا میں سو جاندہ یعقوب نو 40 سال تو بعد نگاواں کون دیندا میں سو جاندہ ایوب نو شفاواں کون دیندا میں سو جاندہ پھر یونس دیاں سمندران دیاں تیواں چ کون سندا میں سو جاندہ نظرہ غور کر نبی یتیم آئے ساریاں دائیاں چھڑ کے ٹر گئیاں تے حلیمہ دی گوچ کون پاندا میں سو جاندہ بدر احد خندق خیبر دے اندر تیریاں حفاظتہ نبی دیاں کون کردا میں سو جاندہ نبی نو یہودن دے زہر کولوں کون بچاندہ میں سو جاندہ نبی نو یتیم پیدا کر کے راتوں رات 7 آسمانہ دی سیر کون کراندہ رواں جاگ دا میں کدے سوندہ نہیں راکھی جگ دی کران انگ لاؤندہ نہیں تو پھر بھی میرے بھوئے بولو دے صحیح تو پھر بھی میرے بھوئے آؤندہ نہیں کہو لا الہ اوے کھالی ہاتھ آویں چولی پر دیواں بولو یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من کتمیر ان تدعوہم لا یسمعوا دعاکم وَلَوْ سَمِعُوا مَسْتَجَابُوا لَكُمْ وَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِكُمْ وَلَا يُنَبِّئُكَ مِثْلُ خَبِيرٍ اگے کیجئے یا ایوہ الناس انتم الفقراء الى اللہ اوے الناس دے اندر پیر عبدالقادر جیلانی بھی شاملی الناس دے اندر علی حجویری بھی شاملی الناس چ بابا بھلے شاہ بھی شاملی بابا فرید بھی شاملی اور جدو پیر عبدالقادر جیلانی پیدا نہیں سی ہویا تو غوث اعظم کون سی بولو اللہ تے کلا بولو اللہ کلا تے جدوں علی حجویری پیدا نہیں ہویا ادو داتا کون سی بولو خالی ہاتھ اسی سارے فقیراں او کلئی علا کل شیئن قدیر یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید سبحان اللہ ایک پپی دے دو کیا واہ بسا سبحان اللہ حقیر ہے بھائی ذرا غور کیجئے توجہ میرے والے زیار رحمان دی محبت ہے بھائی ہاں یہ پپی دے وکرے نے اللہ اکبر اللہ اکبر کبیرہ ذرا غور کیجئے کون ہے اور بولو دین والا کون ہے اللہ تے کلہ خالی ہاتھ آویں چولی پر دیواں تینو صحت اولاد تے زر دیواں تیری مشکل حل کر دیواں کہو لا الہ اے رب نو منا لے وقت آ رہا ہی مہینہ بڑا عظیمی ایتھے تھوڑے عمل کریں گا بہتے بن جان گے ہم دنہ چ قرآن پڑھنے 10 نیکیاں لکھیاں جان دیاں نے رمضان چ پڑھیں گا ایک عرف دیاں 70 لکھیاں جان گیاں ویہلا لٹانیوں پہ گئیاں بولو دے صحیح باہر بازار جائیے تے لے ہے سیل سیل باٹا سیل سیل چ جتیاں سستیاں سیل چ برتن سستے لب دینے کہ نہیں اللہ نے آجا رمضان آ رہی میں رحمت دیاں سیلہ لا دیتی ہیں اللہ کیویں لائیاں نہیں فرمایا ان رحمت اللہ
इन्ना रहमत अल्लाह करीब मिन अल मोहसिनीन, और मेरी रहमत बिल्कुल करीब है। किन्नी को करीब है? आ गुनाह करके मस्जिद आना, जदों मस्जिद दे अंदर आउना अलैदगी च पै जा ते ओनू कह ते सही ना, अल्लाह मेरे नालों वध के गुनाहगार कोई नहीं ते तेरे नालों वध के बख्शनहार कोई नहीं। हाजी उमर इधर आ मेरे कोल पुत्र मेरे, आ किधर चलना है? इत्थे आ उरा उरा। हाँ अल्लाहु अकबर कबीरा। अल्लाह दे ने तू मैनू ये कहना हाफिज जी जरा गौर करे जे, बंदा आंदा अल्लाह मेरे नालों वध के गुनाहगार कोई नहीं। इधर मेरे अल वेखो, इस तरह करके एदियां अखां चों आंसू निकलदा है, रुखसारा नू टच हो के जमीन ते डिग पैंदा है, उत्तों आवाज आउंदी है ओ मेरे आ बंदिया अज तो बाद तेरे ते जहन्नम दी अग नू हराम कर छड़िया है। इन्ना प्यार ते विखा, इत्थे थोड़ा रोएगा मुल बहुता ही, उथे बहुता रोएगा मुल को नहीं। उथे इन्ना रोणगे जहन्नवी, हाफिज इब्ने कसीर आंदे ने कश्तियां भी चला दित्तियां जान चल पैणगियां। ते दूसरा बंदा किहड़ा गुनाहां नू याद करके सामने पंडा रखियां ने, इन्ना कु रोया जिन्ना को मक्खी दा सिर है। सिर समझ दो किड्डा कु है, ओ बोलदे नहीं यार, छोटा जिहा सिर है, आंसू कड्डे आंसू रब कोलों डर के पलका न लग गया। अल्लाह दे ने जेड़ी जहन्नम दी अग समुंदरां दरियावां ते नदी नालियां दे पानी पा दे ते ओदा कंगियारा ना बुझे। ऐ जेड़ा मेरे कोलों डर के निका जिहा कतरा कड्डिया ही, मैं इन्ने कु कतरे ना तेरे ते जहन्नम दी अग नू ठंडा कर देना। ते तीजा बंदा किहड़ा है? जिन्नू रोण आउंदा ही नहीं, दिल सख्त हो गया, बोलदे नहीं, इनू रोण आउंदा ही नहीं, ते उत्तों आवाज आउंदी है रोण वाला मुंह ही बना ले। ते फिर की होएगा? इल्ला मन ताबा व आमना व अमिला अमलन सालिहन फउलाइका युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात व कानल्लाहु गफूरर रहीमा। अल्लाह दे नो मेरे खुदा हाजत रवा मुश्किल कशा, खुदा खुदा हाजत रवा मुश्किल कशा, खुदा खुदा तकबीर अल्लाह मोहम्मद यूसुफ पजरूरी जिंदाबाद। अल्लाह दे ने मेरे बंदे तू रोण वाला मुंह बना। गुलाम मुर्जा बड़े साहब, चौधरी गुलाम मुर्जा बड़े साहब, अल्लाह अब्दुल खालिक साहब, माशाअल्लाह अल्लाह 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 जरा तवज्जो कर। अल्लाह दे ने रोण वाला मुंह बना ले, तेरी जिंदगी दे गुनाहां नू नेकियां बना देंगा। ऐ जेड़ा महीना आ रहा ना, अलैदगी च बह के उन्होंने कहना है, की कहना है? तेरा दर छड़ के किथे जावां मैं, बोलो दे सही, तेरा दर छड़ के किथे जावां मैं। कदी उन्होंने मनाते सही, हजरत मूसा निकले ने ना बारिश वास्ते, 70,000 दा लश्कर नाल है, ते नबी मूसा अलैहिस्सलातु वस्सलाम नु अल्लाह दे ने मूसा मैं मींह नहीं पैना। अल्लाह क्यों? इन्हां 70,000 दे अंदर एक गुनाहगारी, तो गुनाह की करता है? चुगलखोर है। नौ चक जाइया जोइयां वाले कोई नहीं ना चुगलखोर। ते बीबियां भी आंदियां ने भैणा मैं तेरे नाल गल लगियां करन, गाह ना करी, बंदा पूछे तेरे पेट च नहीं बची ते जिन्नू करन रही है बच जाएगी। ये जवानी है गाह ना करी ते तू भैणा कारी ना। ला यदखुलुल जन्नत कत्ताक, चुगलखोर बंदा कदी जन्नत च दाखिल नहीं होएगा। चुगली ते गीबत छड़ दे अगर अपने रोजे नू बचाना ही, अपनी नेकियां नू बचाना। वो बंदा वेची बैठा, विचों बैठिया बैठिया उन्हें राबता मिला लिया, ओदा फोन केड़ा बिजी, वो 24 घंटे इजी है। वाह क्या बात, वो बोलते नहीं, वो बिजी है। वो आंदा जदों भी आएगा मेरा फोन इजी है। अल्लाह तेनू पता है या मैनू पता है कि मैं गुनाहगार हाँ, किसे दूजे नू पता नहीं। इन्हां नू पता लग गया ना मेहने दे दे के मार छड़ना।
اب پنڈ چ کے بندے کو گناہ ہو جائے غلطی ہو جائے پنڈ والے کیا مر نہیں گیا تو ڈب کے نہیں مر گیا جا ہن پنڈ چھڑ دے کو 4 دن باہر کڈیا جدوں اس ادے تے مٹی پے گی پھر آ جائیں تے اللہ آندے نے ایک گناہ کرنا لوکی آندے نے پنڈ چھڑ دے گھر چھڑ دے محلہ چھڑ دے تے میں تیرے روز دے انے وینا میں تینوں کدی نہیں آکھیا مسجد چھڑ دے او کدی رب نے کیا جے بولو دے صحیح اللہ کی آندے نے تو ایک واری آتے صحیح یا ایوہ الذین آمنوا توبوا الاللہ توبتا نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتی الانہار یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه نورهم یسعی بین ایدیہم وبایمانہم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ جدوں تو سچا دل لے کے آئیں گا التائب من الذنب کما لا ذنب لہ ایویں ہی جویں تو گناہ کدی کیتا ہی نہیں بولو ساڈی کر منظور دعا مولا بولو تھکتے نہیں گئے ساڈی کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا نہیں تیرے باجو اینا دکھیاں دا کوئی ہور سہارا یا مولا اللہ جنہیں آئے نے تیرے بندے بندیاں ساڑھے عیباں دی کوئی حد نہیں تیری رحمت تو پر ود نہیں ہر ویلے ٹھاٹھا مار دائے تیری رحمت دا دریا مولا اللہ تو آس کسے دی اللہ جنہیں آئے نہیں تو آس کسے دی توڑی نا تو در تو خالی موڑی نا تینو خالی ہاتھ پر تاؤندے نو آؤندیے آپ حیا مولا بولو دنیا کو منگے گا تے شرم نہیں تینو آؤندی تے اللہ نے میرے کو منگ دیا شرم آؤندی ہے اللہ نے منو تا شرم آؤندی ہے تو میرے کو منگے تے میں تینو خالی موڑ چھڑا وہ دنیا جلے آؤ ایسا بولیے کو ہے جے وہ بندہ بیچ بیٹھا اندہ اللہ میں گناہگار تو جاننا میں جاننا اللہ معاف کر دے بارش پا دے مین وسنا شروع ہو گیا تو نبی موسیٰ نے اللہ اے 70,000 چو کوئی اٹھ کے بھی نہیں گیا تو بارش بھی آ گئی ہے فرمایا میرے موسیٰ آج میرے بندے نے صلح ہو گئی اللہ دا نا کی ہے جدے نے چپ کی تھی صلح کر لی فرمایا میں جدو نراز سا میں ادو نہیں دسیا ان کے میں دسا ان تے پھر راضی ہو گیا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنہ یرزقون فیہا بغیر حساب اگے آئیے نا وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنْثَى وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا نیک عمل کرنے والا مرد ہے یا عورت ہے پھر وہ مومن بھی ہیں اللہ پاک فرماندے نے اسی انہاں نو قیامت دے دن جنت چ داخل کرانگے اللہ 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 تے جنت کیسی ہے فرمایا وہ جنت ایسی ہوئے گی جدے اندر نہران چل دیاں ہون گیاں آ نظرہ قرآن سن نظرہ ان المسلمین والمسلمات
کہو سبحان اللہ ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ آئیے ذرا غور کیجئے، مسلمان مرتے مسلمان بیبیاں، مومن مرتے مومنات عورتاں، اگے آئیے نا اللہ دے فرما بردار مرتے فرما بردار بیبیاں، سچ بولن والے مرتے بیبیاں، صبر کرن والے مرتے صبر کرن والیاں عورتاں، والخاشعین والخاشعات، اللہ کولوں ڈرن والے مرتے بیبیاں، صدقہ کرن والے مرتے صدقہ کرن والیاں عورتاں، روزہ رکھن والے مرتے روزہ رکھن والیاں بیبیاں، اپنے جسماں دی حفاظت کرن والے مرتے عورتاں، اللہ دا ذکر کرن والے بہت زیادہ مرتے عورتاں، اللہ دے نے اسی انہاں واسطے اجر عظیم تے بخشش دے اعلان کر دیتے نے۔ جنت دیاں گا کنہاں نوں جنہاں میرے کولوں ڈرنا ہے، بول دے نہیں، جیڑے دنیا دے اندر سبقت لے جاندے نے نیکیاں کرن دے اندر عمل کرن دے اندر، جیڑے عمل کرن والے نے تے سن لو جنت انہاں نوں لبنی ہے۔ میرے بھائی قرآن کی کہندا پیا والسابقون السابقون، کہو سبحان اللہ، والسابقون زندہ آباد شاد مصطفیٰ زندہ آباد حافظ محمد یوسف پسرونی صاحب خلیل برادران صاحب زندہ آباد۔ آئیے ذرا تسی بھی نیکی لے لو کہ ساریاں میں ہی لینی ہیں، تسی بھی دے دو پیسے کوئی۔ ہاں جی، والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم سلۃ من الاولین وقلیل من الآخرین وقلیل من الآخرین علی سرر موضونہ متکئین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون باکواب واباریک وکاس من معین لا یصدعون عنہا ولا ینزفون وفاکہۃ مما یتخیرون ولحم طیر مما یشتہون وحور عین کامثال اللؤلؤ المکنون جزاء بما کانوا یعملون۔ اللہ دے نے تو سبقت لے جا نیکیاں کرن تے پھر کی ہوئے گا؟ میں قیامت دے دن تینو جنت دیاں گا جدیاں پلنگ سونے دیاں تاراں دے اونے ہوئے ہون گے، ریشم دے تکیے لگے نے، جنتی آمنے سامنے بیٹھے نے، متقین علیہا متقابلین آمنے سامنے، تے یطوف علیہم ولدان مخلدون، تے بچے جڑے نے پلنگاں دے دوالے پاؤندے پھر دے نے، انہاں نے آپ خورے آچ پھڑے نے تے ایویں لگ دے نے جویں لال تے جواہر پاؤندے پھر دے نے۔ تے اللہ آندے نے جدوں آؤ گے پھر میں تھانوں پھل بھی دیاں گا جیڑے پھل تیرے کناں نے سنے نہیں، اکھاں نے ویکھے نہیں، زبان نے چکھے نہیں۔ تے اگلی گل سن لے، پھر روسٹو پرندیاں دا گوشت جیڑا ہے وہ بھی تینوں ملے گا۔ حدیث چاہندا ہے ایسرا پرندہ پلیٹ چ روسٹ ہو کے پے کے آئے گا تے وچوں آواز آئے گی جنتیا کھاندا نہیں۔ تے وحور عین، موٹیاں موٹیاں اکھاں والیاں حوراں وی ہونیاں جے، او بول دے نہیں یار کی ہویا جی؟
ایتھے اپنی بیٹی دے بہن دا رشتہ کرنا ہوئے بابے دی جُتی ٹوٹ جاندی ہے رشتہ لب دیاں بھرا جڑے نے پریشان نے جتھے رشتہ کرنا ادھروں پوچھدا بندے کیویں دے نے اے منڈا کیویں دا اللہ دے نے تو ایک دینی ہے 100 پون چھان کرنے تے میں تینوں 70 دینیاں نے میں کچھ نہیں ویکھنا بول دے نہیں ہن کی ہویا جی گردن لمبی نازک پتلی وہ جڑیاں ہورا ملنیاں جنا بولو دے صحیح تو ہی تے جویں ہورے کھان دے چکر چ بیٹھے ہو گردن لمبی نازک پتلی تے جیوں کر گردن مورا آواز بریک لطیف جو کوئل ساون وچ چکورا اچا نک عجائب پتلا وچ بلاک سہاوے اوے کنگن کڑیاں موتی لڑیاں تے زیور با لکاوے آنکھ فراخ جو مشرگاں آنے تے کجل دی وچ داری بہت سیائی بہت سفیدی تے آلہ حسن بہاری مل اونا دا دنیا اندر حق میں رہی تھے ادا کرنا جے نو چک والے ہو تے بی بیو تسی بھی پریشان نہ ہو پتہ نہیں سانو ہورا لبنیاں نے کہ نہیں جیڑیاں تیرے بندے نو ہورا ملنیاں نے اونا دے تم مڈیٹر ہوئیں گے جیڑی زنانی نیک عمل کمائے گی بول دے نہیں ہونے جیڑی زنانی بی بیو جیڑی زنانی نیک عمل کمائے گی ہر ایک ہور انو پچھنو آئے گی ساریاں ہوراں اتے حکم چلائے گی اللہ اکبر دعا تیرے بندے نو بھی مل جائے بندے ہونا بندہ اور کیٹاگری چ گئے تو بی بی جنت چ ہوئے کئی بندے آنے بیبیاں ہاں بالکل ٹھیک ہے توجہ ادھر میرے وال ہورا ملنیاں نے حق میرا ایتھے ادا کرنا جا رمضان آ رہا رمضان حق میرا ادا کر لو روزے رکھ لو روزے رکھو گے نا انشاءاللہ جیڑے گھر چ سری نہ پکے او گھر جیڑا یہودیاں دا گھر ہے عیسائیاں دا گھر ہے مسلمانہ دا گھر نہیں جے آئیے ذرا غور کیجئے او جڑی جنت ہے مل اونا دا دنیا اندر اطاعت ذکر الہی رب رسول نو کریے راضی چھوڑ فساد مناہی یہ روزہ رکھن والے قیامت نو آؤں گے صرف ہو رہا ہی نہیں مثل الجنت اللتی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذت للشاربین وہ جنت ایسی جے جتے دودھ دیاں نہراں شراب دیاں نہراں پانی دیاں نہراں شہد دیاں نہراں ہر پاسے لہراں بہراں وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں پانی شراب شہد دیاں نہراں ہیں ہونیاں پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہونگے جنتی کھاندے ون تے سونے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے وہ ایک کستوری نال لگے ویچ گارے ہونگے کٹ سونے دی کٹ چاندی دی مٹی امبر دی گارا کستوری دا خطاب ہوتے بھی یوسف ضروری دا ماشاءاللہ میں کہنا جڑے نو چک جوئیاں لے چاہے سن اللہ جنت چاہیے سامنے بانا یہ تھے بھی تیریاں نعمتاں کھائیے تے قرآن پڑھیے مزہ بہت آئے گا اللہ نے بالکل کرنگا اللہ وابی نہیں نہ پوچھنا کتھے لے آئی فرمایا نحنو اولیاؤکم فی الحیات الدنیا و فی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون
یجدون نزلا من غفور الرحیم. ہاں وجی مولانا ارشد خلیق صاحب اللہ نے تے نکتہ بڑا بیان کیتا. اللہ نے میں تھوڑا دنیا چوی یاراں تے آخرت چوی یاراں تے وما تشتہی انفسکم. اللہ نے جو میں چاہنا وہ تو دنیا چ کر کے وکھا. میری جنت چ جو تو چاہے گا میں تینوں عطا کر دیا. ایتھے میری چاہت جنت چ تیری چاہت. سبحان اللہ. کیوں؟ نزلا من غفور. میں تیرا میزبان ہونا ہے تو میرا مہمان ہونا ہے تو پھر کی دیاں گا پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی صدا رہن والی ہوتے جوانی ہوئے گی. وہ ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے جدو آئیں گا تینو VIP پروٹوکول دیاں گا. اللہ کیویں فرمایا وسیق الذین اتقوا ربهم الى الجنۃ زمرا حتی اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم. سلام. اللہ جنہیں آئے نہیں نا تیرے بندے بندیاں سارے انو جنتی بنا دے. ایک دعا کر دیو اللہ پدوان جنت کٹھیاں کر. اچھا اللہ سارے انو اللہ کٹھیاں کر. سارے انو اللہ انہ دے باپ نو بھی جنت الفردوس اعلیٰ مقام. ساڈی ماں نو اللہ صحت عطا فرما. سلام علیکم. ادھر میرے حال ویکھو میرے حال. سلام علیکم طبتم فادخلوها خالدین. جدو جنت چ جانا جے اے جے اصلی جنت. ایک پاک پتن بھی بیستی موری ہے وہ دی کتے گیا ہے بیستی موری ننگن گیا. میں نالے بہیستے نالے موری بول دے نہیں. او جنت دا پہلا دروازہ مکے تو بصرہ جنہ چوڑا ہونا ہے 1350 کلومیٹر چوڑائی ہوئے گی. جنہیں درمیان چو نگنے انہوں نے قد 5 فٹ 6 فٹ نہیں ہونے 90 فٹ قد باب آدم جی دے 90 فٹ. جوانی نبی عیسیٰ دی 33 سالہ. حسن نبی یوسف دا. آواز نبی داود دی. صبر نبی ایوب دا. بولی آمینہ دے لال دی. اللہ اکبر. جانا ہے نا جنت انشاءاللہ. اللہ اکبر کبیرہ. جنت دے اندر جانا ہے تنال زبان تے کی ہوئے گا وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي. اللہ سانو اینا لوکاں جو کر دے ہاں. وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ. اللہ اللہ تیرا قرآن بڑا سچا ہے جدے تے چٹھی اتاری ہے. تیرا نبی سلطان بھی سچا ہے. اللہ دے روزے تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما. تیرا در چھڑ کے بولو بولتے نہیں گئے حاجی عمر بولتے نہیں گئے. تیرا در چھڑ کے کتھے جاواں میں کنو دل دا حال سناواں میں. اوے کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینوں وکھا دے تو. تے گل بڑی باکمال. اللہ تیرے در تے آئے روڑ روڑ کی تیریاں منتاں پہ کرنے ہم موڑ موڑ کے سیر سٹ کے ہتھانوں جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو. سبحان اللہ. ایک خیر دا چٹکا پا دے تو. دل قدسیاں دے تڑپا دے تو. گل بڑی باکمال. اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں. ساڑیاں منتاں نے تیرے اگے زور نہیں. ساڑے پاپاں دی گھٹری پھول نہیں. ایک نظر حیا دی پا دے تو. اللہ سانو اس گل تو انکار نہیں. پاپی ساڑے جیا ویچ سنسار نہیں پر تیرے جیا کوئی غفار نہیں. جا بخش دیتا فرما دے تو.
اور کدی یار انہوں رات نو اٹھ کے مناؤ دے صحیح کدی منایا جے کہ نہیں بول لو ایتھے تھوڑا روئیں گا مول بہت ہے تاتا جافا جنوبہم عن المزاج یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ینفقون نرم تے گرم بستر میرا 1000 والے موگے اور 500 والے شروع شیر پڑھن تا 500 کہن دے گے اللہ اکبر کبیرہ رومال کدھر گیا میرا ذرا غور کیجئے توجہ ادھر میرے وال میں جڑی گل کر تاتا جافا جنوبہم عن المزاج یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ینفقون نرم تے گرم بستر چھڑ کے رات نو کدی ہو دینا چکی چو کے او کدی اینا ٹنڈا جو پانی کٹ کے ویکھتے صحیح کدی ویکھے کہ نہیں الذین یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار اوہ چھاڑ منجی نہ نیند پیاری کر اٹھ مسلح تے سواری کر ڈگ سجدے گریا زاری کر او دا رو رو عرش ہلا دے تو گل بڑی با کمال جے اللہ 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 واوا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی واوا صدقے اس روانے نو ربا دے دیدار دیوانے نو واوا لذتی رات گریا زاری دی وچ نفلا رات گزاری دی واوا نیندر اس خماری دی اگ لاوا میں لیف سرانے نو واوا لذتی رات قیام اندر نشے واوا نی پاک جام اندر اٹھ پی کے ویخ قیام اندر قیام کریا جے تراویاں پڑھے آجے کئی بندے آدھے نے تراویاں نہ رہن بھی دیو تو کونی روزے رکھی جاؤ من ساما کاما من ساما رمضان ایمان و احتسابا غفر من کاما رمضان جنہیں رمضان چ قیام کیتا ہے نفل پڑھیا کرو انہاں نفلان دا بڑی عظمت جے تراویاں پڑھنیاں نے کہ نہیں بولو او بولو بھی تراویاں پڑھنیاں نے تے قرآن بھی کسرت نہ پڑھنا ایتھے 10 نیکیاں نے چند چڑھ گیا ان 70 نیکیاں نے رمضان چ قرآن پڑھی جانا ہے ایک بندہ نفلہ چ منگدا ہے ایک بندہ دعا چ منگدا ہے ایک بندہ قرآن پڑھدا ہے تے اتو آواز آوندی ہے جڑا دعا منگدا ہے انہوں ملے گا جڑا نفلہ چ منگدا ہے انہوں ملے گا تے جڑا قرآن پڑھدا ہے وہ منگدا نہیں وہ قرآن ہی پڑھی جا رہا ہے اتو آواز آوندی ہے تو قرآن پڑھی جا تینوں بغیر منگن تو عطا کری جاواں گا ایتا نہیں مکریاں یہ رات مک جانی اللہ تعالیٰ وہی ضیاء الرحمان دی اس محبت نو عقیدت نو اللہ قبول فرمائے تھوڑے بھی سارے دی عقیدت محبت قبول فرمائے آج دے اس پروگرام نو ساڑھے سارے دی کامیابی دا سبب اور ذریعہ بنائے جو سنے ہیں سنایا ہے اللہ عمل دی توفیق دے یہ رمضان دا مہینہ ہے شہر رمضان اللذی انزل فیہ القرآن یہ وہ مہینہ ہے جدے اندر اللہ نے قرآن نو نازل کیتا ہے تو قرآن تے رمضان دا پچ بڑا گہرا تعلق ہے السیام والقرآن یشفعان یعنی کہ رمضان تے قرآن آپس کٹھے نے ادھر میرے حال ویکھو آپس دے اندر کٹھے نے رمضان تے قرآن دا بڑا گہرا تعلق ہے رمضان چو قرآن پڑھنا ہے جنی کسرت نہ پڑھیا جائے پڑھو گے کہ نہیں بولو یار میرے نہ وعدہ کرو قرآن پڑھو گے
فیس بک دی جان چھڈو گے ویکھ لیا جے اور رمضان دا مہینہ نہیں چھٹی کرا دیو جیڑی فیس بک تے انگل چلنی ہے نا وہ قرآن تے چلنی چاہیے تے آ جیڑی فیس بک تے انگل چلانا نا ادھر میرے حال ویکھ فیس بک تے انگل چلانا ہے انگل نے قیامت نو کہنا تو فیس بک تے چلانا رہے ہیں کیوں انہاں نو زبان مل جانی ہے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون یار اے جڑی انگل ہے انہیں بھی قیامت نو تیرے خلاف گواہی دینی ہے انگلاں نے ہتھاں نے تیرے پیراں نے بھی تیرے خلاف گواہی دینی ہے یہ نہ کتے رہی کہ نہ ہتھاں نے تیرے سکے نے بڑے انہاں نہ گناہ کریں گا انہاں بول بول کے کہنا ایتھے زباناں لگیاں ہونیاں تیار زبان بند ہو جانی ہے اللہ تعالیٰ سانو صحیح مانے اچ کتاب و سنت دا سچا تابعدار بنائے اور سانو اللہ زیادہ تو زیادہ قرآن پڑھن دی روزے رکھن دی اللہ توفیق عطا فرمائے الحمدللہ رب العالمین تھوڑا جے دس دیو کہ بچہ تا نہیں آیا لاہور سے مقابلہ ایران دی طرفوں اچھا عبداللہ شاکر قاری سے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اے قاری صاحب میرے ماموں جڑے نے وہ کی نے انصر تے ماموں اکرم فوت ہوئے نے انہاں دی بخشش واسطے دعا کرنا انصر صاحب دے ماموں اکرم صاحب فوت ہوئے نے اللہ انہاں دی قبر جنت دا بغیچہ بنائے اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرض المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما جنہیں دنیا تو چلے گئے اللہ انہوں دیا قبران جنت دے بغیچے بنا اللہ جنہیں میرے بچے میرے بزرگ میرے بھائی میریاں ماما بہنہ بیٹیاں تشریف لے آئیاں اللہ سب دا آنا قبول فرما سب نو دنیا آخرت دیا نعمتاں مالا مال فرما اللہ ساڑے حالات تے رحم فرما ساڑے گناہاں نو درگزر فرما ساڑیاں نیک تمنا آرزوਆਂ پوریاں فرما اللہ پائی ضیاء الرحمان دے والد محترم دی قبر نو اللہ جنت دی کیاری بنا اللہ انہاں دی والدہ محترمہ میری بھی ماں نے انہاں نو کامل مکمل صحت ایمان والی لمبی زندگی عطا فرما حضرت پائی فاروق صاحب انہاں دی اہلیہ عمرے تے گئے نے اللہ تعالیٰ انہاں دا عمرہ قبول فرما ساڑھے پائی عثمان صاحب پنجویں روزے جا رہے ہیں پنجویں روزے پائی عثمان بھی جا رہے ہیں واہ جی واہ ماشاءاللہ انہاں دی میسز بھی جا رہی ہے اللہ انہاں نو بھی خیریت بافیت نہ لے جائے اور لے آئے ساڑھے پائی ارشد خلیق صاحب نو بھی اللہ چھیتی لے جائے وہ بولو پائی ضیاء الرحمان نو بھی اللہ چھیتی لے جائے مثلا مکے لے جائے ہمیں پریشان